عرض کر رہا تھا کہ اللہ کریم نے فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، اے انسانوں تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آ گیا۔ مرد شام نو کم تو واپس آوے نا، عورت کھانا بنا کے سامنے رکھے تو مرد کھانا کھا کے ایک بار کہہ دے نا آج بڑا مزہ آیا ہے، تو اصول ہے کہ عورت بڑی راضی ہو جاتی ہے۔ عورت کو پوچھا جاوے کہ صفت تک کھانے دی ہوئی تے راضی تو ہو رہی ہے، عورت کبھی کی صفت کھانے دیئے بنایا تے میں نا تے جدو کملی والے لوگاں بے کیا کہنا واہ اوہ کھڑا سونا ہے تے رب راضی ہو گیا۔ میں کہا یا اللہ صفتہ محمدیاں کرنے آ راضی تو ہونا ہے، اللہ فرمایا صفتہ محمدیاں بنایا تے میں نا۔ آج لفظ برہان دا ترجمہ جیڑے نہیں نہ بول دے ویسے گھر جا کے سبحان اللہ کے بارے ضرور بولے آجے۔ اللہ فرمایا میرا محبوب میری دلیل بن کے آ گیا، میں بھی خدا دی دلیل ہاں تو تساں بھی خدا دی دلیل ہو، سانو اللہ نے بنایا۔ انسان جدو بول دے، انسان جدو حرکات کر دے، انسان دی عظمت بیخ کے دے رب دی عظمت دی خبر ہو جاتی۔ مکان، درخت، چند، سورج، ستارے، پتھر، پہاڑ، ساری چیزاں اللہ دی وحدانیت دی دلیل، انہاں نو بناون والا کوئی ہے، پر انہاں چند سورج ستارے تے درختاں نے کدے بول کے نہیں دسیا کہ سانو اللہ نے بنایا ہیں، ای بھی دلیل اللہ دی تے ہے، کملی والا بھی اللہ دی دلیل، اس ساری چیزاں خدا دی دلیل ہے، غیر ناطق نے کملی والا ناطق دلیل ہے، اے بولن والیاں نہیں، کملی والا بولن والی دلیل ہے، کملی والا انج دی رب دی بولن والی دلیل ہے کہ وہ اشارہ کرے تے جڑے کدے نہیں بول دے وہ بھی پتھر بول کے دس دے سانو اللہ نے بنایا، جڑے کدے نہیں بول دے پھر پہاڑ تے پتھر بھی بول دے، وہ گونگے تے پھر جانور بھی بول دے، سانو اللہ نے بنائے، کملی والا انج دی خدا دی دلیل ناطق ہے۔ عرض کر رہا تھا کہ اللہ کریم نے فرمایا انسانوں تو ہڈ کول میرا محبوب میری دلیل بن کے آ گیا۔ عرض کی تھی اللہ دلیل دعوے دی ہوں دی ہے، اللہ فرمایا میرا دعوے میرے ورگی شاید کوئی نہیں، لا الہ الا اللہ، فرمایا میرا دعویٰ کہ میرے ورگا معبود بھی کوئی نہیں۔ عرض کی تھی اللہ تیرا دعویٰ تیرے ورگی شاید کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں، کوئی دلیل دینا کہ اسی مان جائیے تیرے ورگی شاید کوئی نہیں، اسی مان جائیے تیرے ورگا معبود کوئی نہیں۔ جب لوگوں نے اللہ کو دلیل مانگی تے رب نے پھر اپنا محبوب بنا کے بھیجا، اپنے حبیب تے رب نے پھر قرآن نازل فرمایا، بڑا قرآن جیدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے ہو چپ روے، جیدی ماں نے درود تے ناتا دیا لوریاں تے پالے ہو سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اگلے سال تک مناوا دیا فضاوات وڈی سبحان اللہ گونج دیا رہن، انج بولو سبحان اللہ۔ تو عمرے دا ٹکٹ تے ایک دا نکلنا یار یا دو دا نکلنا، وہ مدینے والا بڑا پاجپال ہے، وہ کسی نو اوتھے بولا کے دے دے تے کسی نو گھر آ کے دے جاندا ہے، اس کریم دی کرم نوازی ہوندی ہے، لہذا تصور مدینے والا رکھو۔ سنو میں تو انہوں قرآن سناواں میرا محبوب رب دی کیویں دلیل ہے۔ اللہ کریم نے رجا فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین۔ اللہ کریم نے فرمایا میرا دعوے میرے ورگی شے کوئی نہیں۔ عرض کی تھی اللہ دلیل کی ہے، فرمایا میری دلیل بلکہ میرا کملی والا آ گیا آج۔ عرض کی تھی اللہ کملی والا دلیل کی میں بن گیا ہے، اللہ نے فرمایا میری دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں، فرمایا دلیل کملی والا ہے، آؤ آ کے میرے یار دی دید کر لو، میرا محبوب بے کے مننا پہ جائے گا، مصطفیٰ برگا کوئی نہیں،
خدا برگا کون ہو سکتا ہے؟ اللہ نے فرمایا میرا دبا لا الہ الا اللہ، فرمایا میرے برگا معبود کوئی نہیں۔ عرض کی دیا اللہ لوگاں پتھرہ دی پوجا کر لئی، لوگاں نے درختہ نو معبود بنا لیا، لوگاں چند سورج ستاریاں دی عبادت کی تھی، لوگاں نے اپنے ورگے انسانہ دی عبادت کی تھی۔ عرض کی دیا اللہ تیرا دعویٰ تیرے برگا معبود کوئی نہیں، کدے سامنے اسی ویخ کے دسیے تیرے برگا کوئی نہیں۔ اللہ فرمایا لا تدرکو الابصار، فرمایا منو کوئی آنکھ ویخ نہیں سکتی۔ عرض کی دیا اللہ کیوں؟ اللہ فرمایا میری صورت ہی کوئی نہیں۔ عرض کی دیا اللہ کیویں پتہ لگے گا تیرے برگا کوئی نہیں؟ فرمایا لوگوں میری تو صورت کوئی نہیں، ایک تصویر جدی بنا کے بھیج دینا وہاں دیکھی انہوں جایا جے منی منو جایا جے۔ اللہ نے پھر اپنا محبوب بنا کے بھیجے آؤ، فرمایا کملی والے آؤ لوگا میں نو بیکھنا ہے میری تے صورت کوئی نہیں، کملی والے کری جلواں گے زلف میں تینوں دے دیواں گا، قسم اپنی رکھ دیواں گا، آنکھ تینوں دے دیواں گا، دیکھنا اپنا رکھ دیواں گا، کن تینوں دے دیواں گا، سننا اپنا رکھ دیواں گا، لب تینوں دے دیواں گا، بولی اپنی رکھ دیواں گا، ہاتھ تینوں دے دیواں گا، پکڑ اپنی رکھ دیواں گا، قدم تینوں دے دیواں گا، پور اپنی رکھ دیواں گا، سونے مکدی مکا دیواں، صورت تینوں دے دیواں گا، بچ جلوہ اپنا رکھ صورت برہان من ربکم، فرمایا صورت تیری جلوہ میرا، فَأَيْنَمَا تُوَلُّوا فَثُمَّ وَجْهُ اللَّهِ، فرمایا من رآنی فقد رأی الحق، من رآی اللہ، حضور نے فرمایا جن نے مینوں ویکھیا انہیں حق نو ویکھیا۔ گرامی قدر حضرات، اللہ نے فرمایا میں اپنے محبوب نو دلیل بنا کے بھیجیا۔ میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال تو کسی انگریز نے پوچھا سی اقبال تو اللہ نو ایک کیوں ماننا تیری ماں نے دسے یا تیرے باپ نے یا لوگاں دے ویکھو ویکھی اللہ نو ایک مان بیٹھو؟ اقبال نے فرمایا نہ ماں دے آکھے تے نہ باپ دے آکھے تے نہ لوگاں دے ویکھو ویکھی ماں اللہ نو ایک مانے۔ پوچھے اللہ نو ایک کیوں ماننا؟ فرمایا او خدائے محمد است او جڑا حضور مجدد پاک نے جواب دیتے۔ اقبال نے ارشاد فرمایا میں نے انہیں دسیا رب ایک جن کدے جھوٹ نہیں بولیا، وہ جڑا مکہ دا واحد صادق ہے۔ آپ نے ارشاد فرمایا میرا تے الحمدللہ نقشبندی مجددیاں میرا تے ایمان ہی ہوئے جڑا حضرت خواجہ مجدد الافغانی دا ایمان ہے۔ آپ فرماتے ہیں یا اللہ میں تجھے اس بات سے نہیں مانتا کہ تو زمین بنائیے، آسمان بنائے، پہاڑ بنائے، میں تجھے اس بات سے نہیں مانتا کہ تو ورب المشارق والمغارب، آوازیں میں نے کیوں ماننا ہے؟ فرمایا او خدائے محمد است، میں تے تینوں بھی اس بات سے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے۔ اللہ بھی اپنی پہچان محبوب دے ذریعے کرا رہے محبوبہ میں او خدا ہوں جن نے تینوں بنائے۔ هو الذی ارسل رسولہ، اللہ نے فرما محبوبہ تو میری ذات دی بھی دلیل ہے تو میری صفات دی بھی دلیل ہے، لوگ ویکھن گے تینوں منن گے پھر ہویا بھی لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے۔ میں جو دعا کرنا کہ یا اللہ جڑا اچھا بولے انہوں حضور دی زیارت ضرور نصیب فرما، تے جڑا اس اچھا بولے مولا انہوں جاگ دے محفل جی حضور دا دیدار کرا دے۔ اچھا بولی جاؤ میرا پینڈا تھوڑا جا لمبا توڑے نال بھائی۔
کونین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دی سیر کر دے مدینہ تو باہر آئے. آپ نے دیکھا کہ مدینہ دے باہر ایک قافلہ ہے. وہ قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے نے. نبی کریم علیہ السلام قریب گئے تے خیمے دے باہر جڑے افراد نے انہاں دا ایک سردار جدا نام ہے طارق. حضور نو خیال آیا کہ یہ پردیسی آئے نے کسی چیز دی ضرورت نہ ہوئے. فرمایا کتھوں آئے ہو تے کدھر آئے ہو؟ طارق کہنے لگا جی سنے سویرے مدینے منڈی لگ رہی سودا بیچن آیا. حضور نے فرمایا سودا کی ہے؟ اونٹاں دے واڑے تے اجڑ وال اشارہ کر کے کہنے لگا او اونٹ بیچن آیا. داتا دی نگری لاہور وارے میرے نبی نے جدو اونٹاں وال ویکھیا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا. کڈے نصیباں والو جڑا سونے نو پسند آ گیا. سرکار عالم نے فرمایا کہ اونٹ دا صبح ویچو گے نا منڈی منڈی تے صبح لگے کہ آ سودا میں نو پسند ہے آ اونٹ میں نو پسند ہے کتنے پیسے؟ طارق کہنے لگا پیسے نہیں لینے مدینہ دیاں کھجوراں بڑیاں چنگیاں ہوں گی اتنے من کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ. نبی کریم نے اونٹ دی مہار پڑی کھڑی تے مدینے وال ٹر پے تے فرمایا کھجوراں میں بھیج دے دینا. سرکار ٹر دے جا رہے مدینے وال تے او قافلے والے حضور دی ٹور ویکھ رہے. اس یعنی کہندے نے قد سروج ویکھ لوے تے قد سرو درختاں وچوں سارے چ اونچا قد جڑا سرو دا ہوندا ہے. میاں صاحب فرماندے نے قد سرو جے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے ٹور کے جدروں ٹردا جاوے چن نہیں کردا جاوے. ٹردا جا رہا تے قافلے والے ٹور ویکھ رہے. سرور عالم جدو مدینہ دی گلی چ گئے نا تے طارق نو ہوش آیا تے نال دے نو کونی مار کے کہنے لگا تیرا کی لگدا؟ وہ کہنے لگا میں تے ویکھیا ہی پہلی بار. دوسرا تیسرے نو کہنے لگا تیرا کی لگدا ہے؟ وہ کہنے لگا میں مدینہ پہلی بار آیا. تیسرا چوتھے نو پوچھدا ہے. طارق کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گئے دیکھ بھی کچھ نہیں گیا. او دے نام دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں محلے دا پتہ کوئی نہیں. ایک کہنے لگا نام کی پوچھنا سی جدو بولدا رہیا ہے او دے دندا چ نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں میں تے لاٹاں ہی ویکھدا رہیا. ایک کہنے لگا او دے متھے چ نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا میں پہاڑاں ول ویکھدا رہیا. ایک کہنے لگا میں او دی اکھ دا سرما ہی ویکھدا رہ گیا. اے گلاں پہ کر دینے اندروں طارق دی بیوی بولی کہنے لگی بے خبردار او دے خلاف گل نہ کریا جے انہیں پیسے نہ دیتے میں دے دیواں گی. طارق کہنے لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے. کہنے لگی ویکھیا ہی پہلی بار. کہنے لگا دیاں زمان تا کیوں دے نہیں ہے؟ کہنے لگی میں خیمے چ بیٹھ کے ویکھدی رہی ہوں دیاں شاناں ہی بڑیاں نے جدوں گلاں پہ کر دیں سو میں اندر بیٹھ کے ویکھیا ساریاں تے تھپ رہی ہے او دیتے بدلاں دی چھاں ساریاں تے دھوپ سارے تے دو پوکلے تے بدلاں دی چھان رہی ہے. تھوڑی دیر گزری نا یہ جو گلہ پہ کر دینے تے ادھر حضور دے صحابہ کھجوراں دے ٹکرے چکے لے گیا ہے. آکے فرمان لگے اسونا جڑا ہون اونٹ لے کے گیا اس محبوب نے کھجورہ بیجیاں جڑیاں بن دیاں تول لو تے جڑیاں بچ جن او کھا لیا جے. مدینہ دے ماہی والو تحفہ ہے. طارق کہنے لگا کھجورہ بعد جو تو لگے پہلے تو سونا جے ہے کون ہے؟ صحابہ فرمایا تو نہیں جاندہ نہیں جاندے. فرما لگے خدا دا بھی محبوب ہے تے خدای دا بھی محبوب ہے. وہ جو تے جڑا خاتم النبیین تے محبوب خدا بن کے آئے نے وہ اللہ دی آخری رسول نے. تے طارق کہنے لگا تسی کون ہو؟ فرمایا ساتھ دے بوئے دے غلامہ. تے طارق کہنے لگا کھجوراں بعد جو تو لگے اور رل کے دا ترلا ماری سونے انہاں نو غلام بنائے سانوں بھی بنا. تو آواز ہے سونے تو نے میں بنا کے انجدہ بھیجاں گا. لوگ ویخ دے تینوں رہن گے
من دے مینوں رہن گے اللہ بنا کی ایڈا سونا بھیجا نوجوانوں گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے اللہ کریم نے اتنا حسن عطا فرمایا کہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا ایک دن حضور میری گودی چلیٹے توجہ ہے نا ان میں کیڑا کلیہ ورکاں تو سوچا سبحان اللہ بولو گودی اما عائشہ صدیقہ دی وچ امام الانبیاء اما عائشہ صدیقہ فرما دیا میں حضور دے چہرہ انور تے ٹک ٹکی لگا کے دیکھ رہے انسان دی عظمت نو سب تو آخر تے جڑا بندہ تسلیم کردا ہے نا جی جڑا بندہ تسلیم نہیں کردا او دو لوگ ہوندے انسان دی عظمت نو نہیں ماندی تے یا بیوی نہیں ماندی تے یا لنگوٹی یا یار نہیں ماندا وہ کوئی پیر صاحب سننا کوئی پیر صاحب سننا تو انہوں نے اللہ کریم نے کرامت عطا فرمائی سی کہ ہوا چ اڑ دے سن گھر چ بیگم صاحبہ بڑیاں سخت مزاج سن جی میں حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ اتنے بڑے اللہ دے ولی تے گھر بیگم ایڈی سخت کہ آپ جو دو مرید ملن آئے تے گھر دا دروازہ کڑ گئے تے پوچھا جی پیر صاحب کتھے نے تے بیوی کہہ لگی کیڑا پیر انہاں کیا حضور امام الاولیاء تاجدار ولایت حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ بیوی کہہ لگی کیڑا شیخ شبلی بیوی گالیاں چھیڑ دینا شروع ہو گئی وہ دونوں مرید بڑے حیران رہ گئے کہ انہی دور دا سفر کر کے اسی تے ولایت دی شور سن کے آئے ہیں تے گھر بیوی گالیاں دے رہی بیگم صاحبہ نے دونوں نے مارے اور دونوں دوڑ گئے آکے محلے والے تو پوچھے کہ آئے سا شیخ شبلی انہاں کیا جی کدرے جنگل چل لکڑیاں کٹن گئے نے خیال ہے چلو جنگل چ جا کے بابا جی نے مل کے آنے جنگل چ گئے تے دیکھیا کہ بابا جی نے لکڑیاں کٹ کے شیر تے رکھیاں تے ہاتھ وچ درہ سپ دا پکڑے درہ سپ دا کہ شیر تو مزدوری کرا رہے لکڑیاں لدیاں مرید حیران ہو کے کہنے لگے بابا جی ایتھے عظمتیں میں دی تے گھر بیویاں گالی دے دی ہنس کے فرمان لگے او سختے میں صابر ہاں او بیڑا بول دیئے میں صبر کرنا اللہ ویکھو عظمتاں کیوں میں دے دی بڑے بڑے عظیم لوگاں نال ہو جانے وہ پیر صاحب ہی ہوا چوڑ دے سن تے بیگم نے گھر کی کہنا بڑا ولی بنے پھر پیرانو خیال آیا ہوئے نہ تے میں ذرا انہوں اپنی عظمت نہ دکھاواں ایک دن آپ ہوا چ اڑ کے اپنے بیڑے تو 2-4 مرتبہ گزرے بیوی نے دیکھ بابا جی نے سوچا ہن ویکھ لیا ہن میری عظمت بنے گی گھر آئے نا تے بیوی کہہ لگی تو بڑا پیر بنیا پھرنا ولی تے ماج ویکھیا او ہوا چڑ دا پیر صاحب کہنے لگے او میں ہی سا تے بیگم گسے چاہ کے کہنے لگی تاں ہی ڈینگا ڈینگا پہ اڑ دا سا انسان دی عظمت نو جکو نہیں ماندا تے یا بیوی نہیں ماندی تے یا لنگوٹی یا یار نہیں ماندا پر جدو میرے تے تیرے نبی نے اعلان نبوت کیتا جنہیں سب تو پہلا پڑھیا کلمہ میرے نبی دا او حضور دی بیوی اما خدیجہ الکبریٰ تے بچپن دا یار ابو بکر صدیق عظمتان میرے نبی جنہیں سب تو پہلا کلمہ پڑھیا وہ گھر دا غلام زید بن حارثہ ہے جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا وہ چاچے دا پتر مولا علی اور جنہیں سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھیا محمد دیاں 4 بیٹیاں میرے نبی دی عظمت نو پہلے گھر والے عملے پھر لوگاں کہ او اما عائشہ صدیقہ نے جڑیاں روز زیارت کر دیا پر آپ فرما دیا رب کعبہ دی قسم ہے کدے کدے محمد دا حسن ویکے میں چرخہ کتنا بھول جانا تیرے حسن تو قربان جانا اج حضور نو گودی چ لٹایا تے حضور دے مکھ دی دید کر رہی اج راج راج ویکھو اکھیوں نہیں مڑ آنا جانا قسمت دا آپ فرما دیا میں زیارت کر دیا آسمان ول ویکھیا تے ستارے چمک دے نظر آئے
ایویں پوچھ لیا، عرض کر دیا نے یا رسول اللہ کوئی غلام اس طرح دا بھی ہے جدیاں نیکیاں تاریاں جتنیاں ہون؟ سنیو تو انو مبارک ہوئے تو اڈا عقیدہ ماشا صدیقہ والا عقیدہ ہے۔ لوگ کہندے نبی دیوار دے پیچھے نہیں جان دے تے اماشا صدیقہ پوچھ رہی نے کملی والیا کو غلام انجدہ ہے جدیاں نیکیاں تاریاں جتنیاں ہون؟ اماشا صدیقہ دا ایمان ویکھو کہ کملی والیا تینو آسمان دے تاریاں دی گنتی دا بھی پتہ ہے تو غلامہ دیاں نیکیاں دا بھی پتہ ہے۔ سوال یہ ایسا کر رہی کائنات کی دی جرت ہو میرے نبی نو سوال کرے۔ صحابہ فرماتے ہیں ایسا کو مسئلہ پوچھنا ہوتا حضور نو کئی مہینے گزر جانے ادب نال جرت نہیں کہ حضور دی بارگاہ کو سوال کریے کو پینڈو آونا حضور دی زیارت کرن تے ملاقات کرن صحابہ نے انہوں پکڑنے دیوار دے پیچھے لے جانا تے اکھنا جدو اپنی گل کریں تے ہم میری بھی کریں تاکہ یہ سوال پوچھے گا میں نے جواب مل جائے کہ کئی مہینے گزر جاندے صحابہ سوال نہیں کر دے پر دنیا تے ایک کوئی ہستی ہے جدہ جدوں جو دل کردے پوچھ لیں دی وہ ہستی حضرت عائشہ صدیقہ دی جدو جو دل کردے محبوب نو گودی چ لٹا کے پوچھ لیں دی کیوں وہ محبوبہ محبوب رب العالمین دی وہ حبیبہ حبیب رب العالمین دی اج ساڑھے گھرہ دا ماحول کیوں خراب ہے کیوں لڑائی جھگڑے صرف وجہ اتنی کہ اسا اپنے بیڑے چ محمد دے بیڑے دا ماحول نہیں بنایا اج دا نوجوان سمجھ دے جے میں اپنی بیوی نو رو بچ نہ رکھیا تے خبرے میری عزت نہ کرے ایمانداری نہ دس تیری عزت محمد دی عزت تو زیادہ ہے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ عزت ہے ہی اللہ تے رسول پر تو اپنے گھر میں ماحول ہی نہیں بنایا حضرت عمر فاروق فرماتے نے گھر آؤ تے بچے بن جاؤ تے باہر جاؤ تے زمانے دے سردار بن اج دے نوجوان جو ہوٹلنگ کر دے باہر بچے بن جاندے گھر آندے چودھری بن جاندے جیدہ غصہ کدرے نکل دو بیوی تے کر لگا کئی نوجوان انج گھر دا ماحول رکھے گھر آوے تے گھر والے چھپ جاندے نے جو جن آ گئے پر آ میں تینوں تیرے عائشہ صدیقہ حضور دے کول بیٹھی ہے عرض کر دیا یا رسول اللہ ذرا ایک گل تے دسو فرما جی یہ تو ہنو میرے نہ کنا کو پیار ہے سبحان اللہ گھر جا کے بولیا جی اسا میرا جملہ نہیں سمجھے رب کرے نبی نہ پیار کرے جگ کرے نبی نال پیار او دی نبی نال محبت ویکھ حضور نو کیاں پوچھ دیاں جگ تے رب سونیا تیرے نال پیار کردا تسی میرے نال کنا پیار کردے ہو جی میرے نال کنا کو پیار بے تکلفی ہے میرے نبی غسل کر کے باہر آئے تھے عائشہ صدیقہ باہر کھڑی عائشہ صدیقہ نے حضور دے جسم اقدس تے جواں دا آٹا مل دیتا آج عورت انج کرے مرد تھپڑ مار دینا پر حضور مسکرا نبی کریم فرما دینے عائشہ ایک ہی کیتا عرض کہتے ہیں یا رسول اللہ آپ ہی فرما دیو جواں دا آٹا ملے تے بندہ گورا ہو جاتا ہے میرے نبی دوبارہ غسل کھانے گئے غسل کر کے واپس آج قریب بیٹھ کے پوچھ دیا یا رسول اللہ تو انہوں میرنا کنہ کو پیار ہے جواب سن میرے نبی دا اس طرح حضور نے اپنی کملی دا کونا پکڑے اس طرح گرہ لگا کے تے زور نہ پیچ کے میرے نبی فرما دینے عائشہ میں تیرے نہ لینا پیار ہے وہ دے سوال تو صدقے تے میرے نبی دے جواب تو قربان جاؤ اس دہاڑے تو بعد کدے کدے اماں صدیقہ حضور دے قریب بیٹھنا تے ایویں پوچھ جی وہ گنڈ دا کی حال ہے سرکار نے فرمانا عائشہ قوم پکی ہے وہ دا جدو جو دل کردہ پوچھ لے دی اج گودی چ لٹا کے تے سرور کائنات نو پوچھ رہے ہیں یا رسول اللہ کو غلام ہے جی دے نیکیاں تاریاں جتنیاں ہوں عائشہ فرما دی جدو میں سوال کیتا تے میرے ذہن چ خیال ہے کہ حضور جن نام لیا تو میرے ابو بکر صدیق دا نام لیا نبی کریم نے فرمایا ہاں عائشہ میرا ایک غلام ہے دیا نیکیاں تاریاں جتنیاں یا رسول اللہ کون ہے آپ نے فرمایا میرا غلام عمر فاروق ہے
آشا نے طلب کی عرض کی دی کملی والے آؤ یہ تاریاں جنیاں نیکیاں عمر دیاں نے میرے بابا ابو بکر دیاں نیکیاں کدھر گئیاں میرے نبی اٹھ کے بیٹھ گئے فرمایا آشا تاریاں جنیاں نیکیاں عمر دیاں نے پر عمر دیاں تاریاں جنیاں نیکیاں ایک پاسے ابو بکر دی غار والی نیکی ایک پاسے ابو بکر دی غار والی نیکی ہن ایک گل حضرت عمر فاروق تک پہنچ گئی آپ ٹورے پٹورے ابو بکر صدیق دے گھر دروازہ کھٹکا حضرت ابو بکر صدیق بارے فرمایا تو سنے کی حضور نے فرمایا تاریاں جنیاں نیکیاں عمر دیاں پر عمر دیاں تاریاں جنیاں نیکیاں ایک پاسے تے ابو بکر دی غار والی نیکی ایک پاسے تے حضرت عمر فاروق ہاتھ جوڑ کے کہنے لگے یار صدیق میں نے کہا گل دس نماز کٹھے پڑھنے روزہ کٹھے رکھنے حج کٹھا زکاة کٹھے دینے سچی دس غار چ کیڑی نیکی کیتی ہے جڑی عمر دی نیکیاں دے پلے ہی کوئی نہیں دس غار چ کیڑی نیکی کردا رہیا سنو نوجوانوں ابو بکر نے پکڑ کے عمر نے سینے نہ لگایا فرمایا عمر یار کوئی نیکی نہیں کردا رہیا گاڑی چ تین دن تے تین راتاں کوئی نیکی کردا رہیا وا جی میں ریل چ رکھ کے لوگ قرآن دی تلاوت کردے نے گاڑی چ میں اپنی گودی دی ریل بنا لئی وچ قرآن والا رکھ لیا تے یار دے چہرے دی تلاوت کردا رہیا اپنے ماہی دے مکھ دی تلاوت کردا رہیا پتہ لگیا اللہ وہ دا چہرہ ایڈا سونا پتہ لگیا کائنات وچ جیڑی سب تو افضل عبادت محمد دے مکھ دی دی دے حضرت عمر فاروق دی اصلے چیخہ نکل گیا ہاتھ جوڑ لے کہ رو کے کہنے لگے ابو بکر میری نمازہ بھی لے لے میرے روزے بھی لے لے میرے حج زکاة بھی لے لے او غار والی نیکی مینوں دے دے لاہور دے رہنے والوں کہ میں اپنے الفاظ چ آکھا عمر نے عرض کی دی ابو بکر یار رب دیاں پڑیاں تو لے لے یار دی پڑی مینوں دے رب دیاں پڑیاں تو لے لے تے عشق دی پڑی مینوں دے دے میاں محمد بخش دی روح تڑپ گئی لے چل میاں صاحب دے دربار ہوتے اچھا بولو یا اللہ گواہ ہو جا جڑا اچھا بولے انہیں ایک باری مدینہ ضرور بکھا گونج پا دیو سبحان اللہ دی آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلے جنہ عشق نمازہ پڑیاں او کدی نہیں مردے اے مردان دے دربارہ تے آویخ لگی بے بلند آسانو عشق دیاں نمازاں آج بلند کر کے نعرہ نسان نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت یہ تا پوچھ جنہاں دا مکھ ویکھے جنہ ویکھیا سونیا مکھ تیرا جنہ ویکھیا سونیا مکھ تیرا انہاں ہور زمانے چ ویکھیا ہی نہیں انہوں بھول گئے سونیا در سارے جنہ تیرا دوارہ ویکھ لیا گرامی قدر حضرات جنہ ویکھے گل سنا دے وہاں حضرت شاہ ولی اللہ محدث دیلوی رحمت اللہ علیہ دے والد گرامی حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ علیہ آپ نے فالج ہو گیا کہ فالج بھی اس اسٹیج پہ پہنچ گئے کہ لاسٹ اسٹیج اور
اکھیاں بھی بند، جسم مفلوج ہے، گھر والے عزیز و اقربا محلے والے مریدین کٹھے ہو گئے کہ آخری ویلا وقت نزا ہے۔ آپ فرما دے جدو اکھ بند ہوئی تے بے ہوشی دا عالم تاری تے میں نو خیال آیا کہ امام بصیری نو بھی فالج ہویا سی، انہاں حضور دی نعت پڑھی سی تے حضور خواب چاہ کے تے ہاتھ پھیریا تے شفا ہو گئی تے ہوئے نا تے میں بھی نعت نہ پڑھا تے اوہی نعت پڑھا جڑی امام بصیری نے پڑھی سی۔ آپ نے پھر الہامی نعت پڑھی، مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید القونین والثقلین والفریقین من عرب ومن عجم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم۔ آپ فرما دیں جب میں نعت پڑھا پیا بے ہوشی دے عالم دے اندر تے میں کی دیکھنا میرے محلے دے ایک ولی تے او دوڑ دے آ رہے تے خواب وچ مینوں آ کے کہنے لگے اجدہ تیری چار پائی دیاں پوانداں نے نا پیر نے ادھر حضور آ رہے ہیں۔ آپ فرما دیں میری اکھ کھلی تے آپ نے اکھ دے اشارے نہ گھر والے نو سمجھ آیا کہ میری چار پائی دا رخ تبدیل کرو۔ گھر والے سمجھ کے چار پائی دا رخ تبدیل کیتا گیا۔ حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ فرما دیں اچانک میں پھر غنودگی ہوئی تے میں خواب وچ کی ویکھ رہا کہ ادھر اسی طرف تو میرے آقا تشریف لے کے آ رہے۔ سرور عالم نے آ کے تے فرما دیں میرا سر اٹھا کے گودی چ رکھیا، میں تینوں اج ویکھن والے دی گلاں سنانیاں جنہ رب دی دلیل نو ویکھیا۔ آپ فرما دیں جب حضور نے سر گودی چ رکھیا نا تے میرا متھا چوم کے تو حضور فرما دیں عبد الرحیم بیٹا کی حال ہے؟ ہن جنوں ماہی پوچھے کی حال ہے؟ جب بابا بلے شاہ دی زبان چاکھاں تے آکھیا ہوئے گا چھیتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی ہوں۔ اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے، اگر وہ پوچھ لے ہم سے۔ یار دا میسیج نہ ہوئے تے تسی 5 روپے جائز والے کلو ادھارے لے کے میسیج کر دیو خیر ہے تے یار اگو پوچھے نا ہو آ رہی ہو کی حال ہے، اٹھ کے بندہ بہ جاندہ میرے یار نے میرا حال پوچھے ہے۔ وہ جنہوں کملی والا پوچھے کی حال ہے کی حال ہے، انہاں کہتے انہوں کی دساں سونیا میرا کی حال ہے۔ عرض کی یا رسول اللہ تیرے سامنے میرا حال ہے۔ آپ فرمان رہے اس طرح کر کے ید اللہ دا ہاتھ میرے نبی پھیرے تو میں ٹھیک ہو گیا۔ توجہ نہ غلط، آپ فرما دے ہن مینوں خواب وچ خیال کیا کہ جی تے ٹھیک تے ہو گیا تے کدھر حضور چلے نہ جاواں جی آگے نال سبب دے تو ذرا ٹھہر جا واسطے رب دے تو۔ آپ کہتے ہیں میں خواب وچ نہ حضور نال لمبیاں گلاں شروع کر دیتی تے حضور والے ویکھ کے تے عرض کرتے ہیں یا رسول اللہ تسی تے بڑے سونے ہو۔ میرے آقا کو فرمانے لگے سونا کیوں نہ ہوا محبوب رب دا۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہو بھائی محبوب کنوں کے اندر محبوب دیاں بڑیاں صفتاں ہوندیاں نا، ہر ایک نے محبوب دی صفت اپنے لحاظ نال کیتی ہے۔ کسی آکھیا محبوب انہوں کہندے نے جیڑا برا بھی کرے تے چنگا ہی لگے۔ اچھا بولو ماں نو پتر نہ پیار ہوندہ نا، پتر کتنا بھی بیڑا ہوئے ماں کا دیا کیا بیڑا، ماں کہہ دیئے تے ورگا ہے ہی کوئی نہیں۔ وہ محبوب وہ ہوندہ جڑا برا بھی کرے تے چنگا لگے، اور میری اپنی توجہ ہے، میری اپنی توجہ ہے محبوب ہے۔ محبوب انہوں کہندے نے جدے ورگا پوری کائنات کوئی ہور نہ لگے، جدے ورگا کوئی ہور نہ لگے انہوں محبوب کہندے نے۔ حضور نے فرمایا ماں محبوب رب دا، سچی دسیو نوجوانوں اور رب دا محبوب ہے، پتہ لگے او دے ورگا رب نو کوئی ہور نہیں لگدا تے جدے ورگا رب نو کوئی ہور نہیں لگدا، رب نو ہور کوئی نہیں لگدا، او دے ورگا کون ہو سکدا ہے؟ کون آکھے میں او دے ورگا جدے ورگا دوجا رب نو کوئی نہ لگے۔ میرے آقا نے فرمایا ماں محبوب رب دا، سونا تے ہونا سنا گل ہور دی ہور ہو جانی ہے بھائی، بندہ ہوئے کھوجا کالا، حضرت جی بندے دی لاتی نہ ہوئے، لنگڑا ہوئے، بازو نہ ہوئے، یا کسی دی اکھ نہ ہوئے، کوئی عیب ہوئے، کالے سیاہ رنگ دا بندہ ہوئے، او دا بھی دل کردہ میرا محبوب کوئی سونا ہی ہوئے۔
معلوم ہویا کہ عیب والے دا بھی دل کردہ میرا محبوب بے عیب ہوئے تے جڑا ہوئے ہی بے عیب انہیں محبوب کو عیبہ والا بنایا ہوئے گا، انہیں محبوب کی نہ کو سونا بنایا ہوئے گا جڑا آپ ایڈا سونا ہے۔ حضور نے فرمایا محبوب انا رب دا، اس واسطے سونا۔ حضرت شاہ عبد الرحیم کہتے ہیں حضور میں خواب میں کتابہ پڑھے حضرت یوسف ہی بڑے سونے سے، نبی کریم نے فرمایا سونے تے بڑے سن مگر حسن یوسف تا محمد دے حسن دی زکاة۔ امام غزالی فرماتے ہیں حضرت یوسف ایڈے سونے سن کہ آپ جڑی چیز کھاندے یا پیندے سن وہ آپ دے حلق جو گزر دی نظر آندی سی شیشے دی طرح۔ آپ مصر دی اندھیری گلی چو گزر دینے تے پیچھے چانن کر دے جاندے۔ مصر دی ایک مائی بڑیری موڑے تے ہاتھ رکھ کے کہنے لگے یوسف تو ایڈا سونا ہے وہ تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے؟ تے فرما دینے ماں تو تا یوسف ویکھیا کدے بنان والا ویکھیں لکھاں یوسف بول جاؤں میں جنہ ویکھیا گل سنا دے جدو حضرت یوسف دی حضرت زلیخہ نال شادی ہوئی نا، حضرت یوسف زلیخہ دے قریب آندے نے تو زلیخہ اٹھ کے چلی جاندی۔ ایک دن پکڑ کے فرمان لگے جدو میں تیرا نہیں سا تے خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی تے آج تیرا تے میرے وال ویکھ دی نہیں۔ تو زلیخہ ہاتھ جوڑ کے کہنے لگی لاج پالا ہون تینوں کی ویکھا میں تیرا بنان والا ویکھ بیٹھی ہاں۔ یوسف علیہ السلام نے فرمایا اماں کدے میرا بنان والا ویکھیں لکھاں یوسف پھل جاؤں ایڈا سونا یوسف۔ میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا، ان گل بکھر گئی۔ زلیخہ جدو دیوانی ہوئی نا حضرت یوسف علیہ السلام دے حسن تے مصر دیاں وزیران دیاں بیٹیاں تے بہوان تے بیویاں نے مینا ماریا تو بادشاہ دی ملکہ ہو کے تے غلام نو دل دے بیٹھے۔ حضرت زلیخہ فرمان لگیاں تو سا میرا یوسف اجے ویکھے آئی نہیں تے جھٹ پٹ بولیاں کہہ لگیاں بخا دے۔ علماء فرمان دے انہاں بھی بہانہ ہی بنایا سی کہ اونجے تو یوسف نہیں نظر آؤں دا چلو انجی ویکھ لو آگیا کہنے لگیاں بخانا اپنا یوسف۔ حضرت زلیخہ نے انہاں دے سامنے سیب رکھے تے فرمان لگیاں تسی سیب کھاؤ تے میں یوسف نے بلا کے لگے آواں۔ سیب کیوں رکھے؟ علماء فرماتے ہیں وہ اصل اچھ نہ صبح دا وقت سی نہ شام دا، اصل اچھ سپہر دا وقت سی دن دے 3 یا 4 بجے سے۔ اسی لوگ دنوں 3-4 بجے چائے پینے ہیں، مصر دے لوگ اس وقت فروٹ کھا دے سن۔ اس واسطے زلیخہ نے انہوں نے سامنے سیب رکھ کے فرمایا سیب کھاؤ، میں یوسف نے لے کے آئی۔ اس سیب کٹ کے کھا رہی تے آپ فرما لگی حضور ذرا گزرے آجے تے نقاب سارا نہ اٹھایا اے ایمیں بس تھوڑا جا نقاب سرکا کے گزر جاؤ۔ ادھر سیب کھا رہی تے ادھر یوسف گزر دے نقاب تھوڑا جا اٹھایا تے ہن ویکھن والیاں دا حال کی ہویا۔ پڑھا قرآن نہیں ایڈی ڈھیلی سبحان اللہ میں نہیں پڑھنا بھائی۔ اللہ نے فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ پروردگار نے فرمایا یوسف دا جمال دیکھے آؤ، مصر دیاں عورتاں سیباں دی بجائے اپنی انگلیاں کٹ لیاں، لاہور دے رہنے والوں انہاں نے یوسف دا حسن دیکھے آؤ، انگلیاں دے ٹکڑے ہو گئے۔ جنہ یوسف دا حسن دیکھے آؤ انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے۔ میرے جملے تے غور کرے آجے، جنہ یوسف دا حسن دیکھے آؤ انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے۔ کملی والیا تیرے حسن تو قربان جاواں، جنہ یوسف دا حسن ویکھے آؤ انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے۔ محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو۔ حضور پاک دا نعرہ وجہ سے نہیں کھائے وہ ٹوٹ کے 2 ڈک ہو گیا سی، پھر
حضور پاک دا نعرہ اس طرح نہیں بجا جس طرح تسی مار دے جی حضور پاک دا نعرہ بجا سی نا تے خیبر ٹوٹ کے دو ڈک ہو گیا سی پھر جدو حضور پاک دا نعرہ بجا سی نا چلتا سمندر سی تے انہیں بھی رستہ چھڑ دیتا سی حضرت صاحب پڑھی لکھی گل ہے کہ ہندو کھتری سکھ اجے غیر قوم دے بندے ہیں وہ اپنی زبانی کہندے جدو حضرت علی دا نعرہ بجدا سی نا حضرت علی دا نعرہ جذبے نہ تے عشق نہ تے ساڈے بندوقاں جڑے گھٹ کے پھڑیاں تھلے ڈگ پیندیاں تے جس طرح تسی مار دے نا سستی نہ اس طرح دے ڈگ دے ویلے گھٹ کے مضبوطی نہ پھڑ لین گے لے ہن نعرہ تسی پیچھے سستی نہ مارو تے جے پھر ممی ماراں تے پھر ویری ویری سوری نعرے دا مینوں تھوڑا جا مگروں جواب ملنا چاہیے سنیو نعرہ مینوں پتہ لگ گیا تہاڈے او سنیو جذبے رو نعرہ ہے جذبے دے وچ نعرے دا ہے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ قاری محمد عمران چوڑا شریف والے اور چوڑا شریف والے چوڑا شریف والے سیالکوٹ صاحب والے واہ جی بابا جی ماشاءاللہ ہن بولو سبحان اللہ یوسف دا حسن ویکھ کے تے انگلیاں دے ٹکڑے ہو گئے ادھر حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے تے انگلی ویکھ کے چن دے ٹکڑے ہو گئے تیرے حسن تو قربان اگلی گل سنا دے سبحان اللہ تو اپنی مرضی نہ بول میرا ویسے خیال آ جائے کہ آج تقریر بھی منو کرنی پانی ہے سبحان اللہ منو آپ کہنی پانی جدو کہت پہ گیا نا مصر دے اندر تے مصر دے لوگ آئے کہ اللہ جپال ذرا کچھ کرو نا نبی نے اللہ نے رابطہ کیتا ترز کیتے کی کرا اللہ فرما یوسف انج کر کے اپنے چہرے دے نقاب الٹ دے او میدان وچ بیٹھ جا حضرت یوسف میدان وچ بیٹھ کے مصر دے لوگ کی کر دے صبح صبح کام تے جاندے نے تے جاندے جاندے حضرت یوسف دی زیارت کر جاندے نے شام نو کام تو آوندے نے تے آوندیاں پھر یوسف دی زیارت کر جاندے نے جیڑا صبح ویکھ جاندا انہوں شام تک بھوک نہیں لگ دی جڑا شام نو ویکھ جاندا انہوں صبح تک بھوک نہیں لگ دی صبح بھی یوسف ویکھ جاندے نے شام بھی یوسف ویکھ جاندے نے صبح تو شام یوسف نو ویکھ کے انہاں دے پیٹ تے بھوک دور ہو رہی 1 2 3 4 5 دن نہیں مولانا غلام رسول عالمپوری رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں 3 مہینے اے خلقت رجی بیخ یوسف کنیانی پر جبنا محمد عربی ڈٹھا او رج گئے دوئی جہانی ہن یوسف علیہ السلام نے جڑے ویکھتے نے انہاں دی بھوک ختم ہو جاندی واہ مدینے والے تیرے حسن تو قربان جاواں اللہ دے نبی یوسف علیہ السلام اپنا جمال دکھا رہے دیکھن والے دی بھوک مٹ جاندی ہے پر بھوک انہاں دی مٹ دی ہے جڑے یوسف نو ویکھ دینے انہاں دی بھوک مٹ دی ہے جڑے یوسف نو ویکھ دینے یوسف نو ویکھن والے دی بھوک مٹ جاندی ہے کملی والیا تیرے حسن تو قربان جاواں یوسف نو ویکھن والے دی بھوک مٹ جاندی بھوک انہاں دی مٹ دی ہے جڑے یوسف نو ویکھ دینے میرے آقا نے فرمایا جیڑا مینوں ویکھ لے میرے ویکھن والے نو ویکھ لے دوناں تے دوزخ دی اگ حرام ہو جاندی
नारे रिसालत, नारे तहकीक, दरे पंचतन दे मंगते दरवेश ते वली ने जिन्ना खाते तेरे टुकड़े करते अली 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 अली। नारे हैदरी, नारे हैदरी, साथ मोहम्मद इब्राहिम आसी। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ख्वाबिज कहने लगे कमली वाले मैं सुने यूसुफ बड़े सोने से, कि बाकी बड़े सोने से। नबी करीम ने फरमाया अब्दुल रहीम बेटा हुस्न यूसुफ ता मोहम्मद हुसन दी ज़कात किए ते ज़कात कितनी होती है कदे दिती होवे तो पता हो। दम दा दम ना तोखा ना गम कमाएगी दुनिया खाएंगे हम। बाबा जी ने तशरीफ फरमा दी। हजरत पीर जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी रहमतुल्लाह अलैह, आप तो किसी ने पूछा सी हुजूर इस सौच कितने रुपए ज़कात होती, आपने फरमाया शरीयत दा मसला दसा कि इश्क दा दसा। उन्हें अर्ज़ की थी हुजूर दोवें सुनाओ। फरमाया शरीयत कहती है कि रब्बा सौच उठाई तेरे ते इश्क कहंदा सारे इश्क ते फिर अबू बकर वांगू तन दे कपड़े भी उतार के लाए आंदे ना। इश्क के अंदर सारे तेरे। नबी करीम ने फरमाया हुस्न यूसुफ ता मोहम्मद हुसन दी ज़कात। हुन शाह अब्दुल रहीम ने ख्वाब विच गल्लां लंबियां कर लियां, तर्ज कर दे या रसूल अल्लाह जो हुस्न यूसुफ तुहाडी हुसन दी ज़कात है ते मैं ते किताबां च पढ़िया कि हज़रत यूसुफ नूं वेख के कई लोग मर गए। जिस दिन हजरत यूसुफ अलैहिस्सलाम नु आप दे मालिक ने, ओदा नाम भी मालिक सी, उंज भी वो खरीद के मालिक सी। मालिक ने जदों हजरत यूसुफ नु मिस्र दे बादशाह दे सामने बेचिया ना, इमाम गजाली फरमाते ने उस दिन कई हजार ताजरां दे कलेजे फट गए, हार्ट अटैक हो गया, सीने फट गए, दिल फट गए कई ताजरां दे हजारां दे जेड़े हजरत यूसुफ ने खरीदन आए सी। हजरत शाह अब्दुल रहीम अर्ज करते हैं या रसूल अल्लाह उसने यूसुफ ते कई लोगों तो बर्दाश्त नहीं होया, लोग मर गए। गल सुना दे। इमाम गजाली रहमतुल्लाह अलैह ने तफसीर सूरह यूसुफ च लिखा कि हजरत हूद अलैहिस्सलाम दी कौम दा एक मर्द नौजवान उन्हें हजरत हूद अलैहिस्सलाम दे सहीफियां च पढ़िया एक हुसन दा ताजदार यूसुफ नबी आवेगा। उन्हें अर्ज की या अल्लाह मैनू उन्नी देर तक मौत न देवी जब तक मैं यूसुफ न वेखूं। अल्लाह ने फरमाया जे यूसुफ ने वेखे नहीं तो चल आओ किन्या ते मिस्र दे दरमियान एक कुआं है, उस कुएं च जाके डेरे लगा यूसुफ आ जाएगा। वो कई सौ साल उस कुएं च अल्लाह की इबादत करता रहा। इधर हजरत यूसुफ जदों पैदा होए फिर आपके भाइयों ने जदों आपनों रस्सी ना बंध के ते कुएं च लटका के रस्सी कट्टी ना ते जिब्रील ने तख्त ले आके कुएं च हजरत यूसुफ दे कदमां थले बिछाया। हजरत यूसुफ आके तख्त पे बैठे, ये नौजवान कुएं चों ना दीवार दे विचों निकल के हजरत यूसुफ दे सामने बैठ गए। आप बड़े हैरान कि मैं कुएं च आया ते इत्थे कौन है? आप एक फरमान लगे तू कौन है? उन्हें हाथ जोड़ के अर्ज की नबी अल्लाह ए ना समझी वीरां दा किला ना करी, बड़ियां सदियां गुजर गईयां, मैं तेरियां उड़ीकां पे कुएं च करदा सा। अर्ज करदा लजपाला वीरां दा किला ना करी कि तेरे वीरां तेनू खूच सटिया है, तेनू वीरां नहीं सटिया, तेनू खूच मेरियां उड़ीकां लैके आया। ते कुएं च मेरा इश्क लेके आया। लजपाला तेनों खूच मेरा इश्क मेरी उड़ीक लेके आई। उन्हें हजरत यूसुफ दा हुस्न वेख चीख मारी ते फौत हो गया। पता लग गया लोग यूसुफ को वेख के मरदे। हजरत शाह अब्दुल रहीम अर्ज करते हैं या रसूल अल्लाह यूसुफ ने वेख के दुनिया मरदी रही ते जे उन्हां दा हुस्न तुहाडे हुस्न दी ज़कात है ते तुहानू वेख के क्यों नहीं को मरे? नबी करीम ने फरमाया महबूब होवे ना सोना ते मुहिब दा दिल करदा मेरे महबूब नू मेरे बाज कोई वेखे ना।
ان کوئی ویکھے نا محبت غیرت والی ہوندی ہے تے اللہ تو ود کے غیرت والے کوئی نہیں. حضور نے فرمایا میں رب دا محبوب ہاں, اللہ میرے حسن تے 70,000 پردہ پا کے بھیجے تے اللہ فرمایا کملی والے محبوب میرا ہوویں تے لوگ تینوں ویکھن تے کی لگدے نے. فرمایا اس واسطے میرے حسن تے 70,000 پردے نے نہ کسے ویکھیا نہ کوئی مریا ہے, اصل حسن کا میرا کسے ویکھیا ہی نہیں. عرض کی کملی والے گل ٹھیک ہے پر میری سمجھ چ نہیں آئی. یوسف نو ویکھ کے دنیا مردی رہی ہے, کملی والے آ تو نو ویکھ کوئی مریا کیوں نہیں. میرے آقا نے فرمایا عبد الرحیم بیٹا سن, یوسف نو ویکھ کے دنیا مردی رہی ہے پر جیڑا محمد نو ویکھ لے او تے مردا ہی نہیں, قبر چ بھی جوندا ہی رہندا. مرد ہی نہیں جڑے محمد نو ویکھ لیندے نے انہاں دیاں قبراں بھی جوندیاں جڑے حسن محمد ویکھ لیندے. اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے, قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. گل سنا دے ماں میرا مشورہ تو دل چ بولو سبحان اللہ, اور ہولا بولو. کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے جب مولوی ٹل لا لے میں نہیں بولنا, جڑے بغیر صلاح دے وہ بولو سبحان اللہ. آ گولڑے دا تاجدار, چشتیاں دا امام, سیالویاں دا نوکر حضرت پیر میر علی شاہ گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ. آپ جدو حج کرن گئے تے مکہ دی وادی حمرہ دے اندر لیٹ گئے سو گئے, اثر دیاں سنتاں نکل گئیاں تے حضور خواب جا کے فرمایا مہر علی جڑا محمد دی اولاد ہوئے تے نسل ہوئے تے سید ہوئے اور نبی دیاں سنتاں نہیں چھوڑدا. حضرت پیر میر علی شاہ خواب حضور نو دیکھ لیا تے اٹھ کے نعت لکھی اج سکھ میں تران دی ودیری ہے, او دے چ فرماتے نے اس صورت نو میں جانا کھا. انہاں پڑھ کے نہیں انہاں ویکھ کے آکھیا اس صورت نو میں جانا کھا, جانان کے جانے جہانا کھا. حضرت پیر میر علی شاہ ہن ویکھ لن حضور نو تے جڑے ویکھ لن حضور نو او مرد ہی نہیں. پیر میر علی شاہ فجر دی نماز پڑھی تے تسبیح پڑھ دے نا, مارننگ واک کر دے, صبح دی سیر کر دے, تسبیح پڑھ دے, ریلوے اسٹیشن گولڑا تے جا رہے. انگریز بندوق پکڑی شکار کرن صبح صبح باہر نکلے. انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے بابا جی دی تسبیح پکڑ کے کہنے لگا ایک ہی ہے. آپ دی بندوق کل وے کے فرمان لگی ایک ہی ہے. انگریز کہنے لگا میرا ہتھیار ہے, تسبیح پکڑ کے فرمان لگے میرا ہتھیار ہے. انگریز کہنے لگا بابا جی یہ نال کی کر دے ہو, آپ بندوق وال وے کے فرمان لگے یہ نال کی کر دے ہو. انگریز کہنے لگا میں کر کے دکھا دینا. سامنے درخت تے پرندہ چہچہا رہا, انگریز نے اشارہ لے کے گولی چلا دی تھی. گولی پرندے دے سینے تے لگی, پرندہ پھڑ پھڑا کے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا وا. آپ تسبیح پڑھتے پڑھتے پرندے دے کول گئے, پرندے نو تسبیح لگائی, پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا. فرمایا میں اے دے نال اے کرنا. جڑے محمد نو ویکھ لیندے نے او مردے نہیں ہوتے, مردیاں نو بھی زندہ کری جاندے ہیں. اور ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے ہیں جڑے حسن محمد ویکھ لیندے. گرامی قدر حضرات, اے تا ویکھ انہاں نو جنہ پوچھ انہاں نو جنہ ویکھیا آ جڑے اڈیاں چوک کے کہندے نے میں نبی ورگا ہی ہاں, منہ نہ متھا, بیوی تیری آنکھیں نہ لگے, پتر تیرا تیرے آنکھیں نہ لگے, دھی تیری آنکھیں نہ لگے, تیری سعودیاں کرنا جدے سورج بھی آنکھیں لگتا تے چاند بھی آنکھیں لگتا ہے. ریساں اس نبی دیاں وہ جھلیا تو کہنا نبی ورگا تو تو دیکھیا ہی نہیں. گواہی تے اوہی ہوندی ہے جنہیں ویکھیا ہوئے, تے کدے پوچھو نہ کلو جنہ ویکھیا ہے. تو کہنا میرے ورگا, او جنہ ویکھیا ہو کہندے نے لم را قبلہ ولا بعدہ مثلہ. نہ کملی والا تیرے تو پہلے تیرے ورگا آیا تے نہ تیرے بعد تیرے ورگا آیا ہوگا. جنہ ویکھیا ہوتے کہندے نے کہ ان وجہہ لیس بوجہ الکذاب,
جنہ ویکھیا تے کہندے نے ما رأیت شیئا احسن من رسول اللہ، او تے کہندے نے سونے ورگا ویکھیا ہی کوئی نہیں۔ اچھا بولو سبحان اللہ۔ جنہ ویکھیا تے کہندے نے سونے ورگا ویکھیا ہی کوئی نہیں۔ میرے نبی فتح مکہ جس دن کیتا نا حضور کعبے دا طواف کر مکے دے کافر حضور اس طرح مونچ انگلیاں ڈال کے دیکھا۔ حضور نے جدو فرمایا نا میں نو بھائی کرے نا عشق بلال، بلال نے فرمایا کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ۔ علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں بلال کعبے دی چھت چڑھ کے جدو اذان پڑھ رہے نا، توجہ صحابہ فرماتے ہیں خیال آیا کہ کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ رہے تھے، اذان تے کعبے وال منہ کر کے پڑھی تھی، یہ کعبے دی چھت تے منہ کدھر کیتا ہے؟ صحابہ فرماتے ہیں اسا غور کر کے بلال ول ویکھیا تے بلال دا عشق ویکھیا راہ رہ گئے۔ بلال اذان پڑھی جا رہے جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں، بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں۔ خدا نبی نال عشق حضرت بلال جدو کعبے تے چھت چڑھ کے اذان دے رہے نا، تین کافر او کھڑے، ایک پتہ کی کہہ رہے شکر ہے میرا ابا مر گیا۔ کیوں؟ آج میرے باپ نے اے دن نہیں ویکھیا کہ کالے حبشیاں دے پتر کعبے تے چڑھ جانے، میں مر جاندہ اس ویلے نہ۔ دوسرا کی کہہ رہے عجیب گل ہے، غلام کعبے دیا چھتا تے چڑھن لگ پہ۔ تیسرا کون ہے؟ ابو سفیان۔ کونی مار کے کہنے لگا تو نہیں بول دا، کہنے لگا میں نہیں کچھ کہنا۔ غور نہ سنے کیوں؟ علامہ عبدالحق محدث دہلوی مدارج النبوہ فرماتے ہیں تیسرے نے کونی مار تو بھی کچھ کہنا۔ ابو سفیان کہنے لگا میں کچھ نہیں کہنا، ہے کافی اجے کلمہ نہیں پڑھے، کہنے لگا میں کچھ نہیں کہنا۔ کیوں؟ کہنے لگا جے میں کچھ کہہ دیتا او نبی محمد نے آگے پتھراں تو پوچھے نا کہ کی گلہ کر دے سر تے پتھراں بھی دس دے۔ قدرتی معاملہ۔ شیخ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں میرے نبی ٹورے ٹورے نہ دے قریب آئے تو حضور پہلے نو فرما لگے تو کیا جی میں اس طرح کیا، دوسرے نے فرما لگے تو کیا جی میں جب، تیسرے ابو سفیان اللہ جو حضور ویکھے تو جلدی سے میں کچھ نہیں آکھیا، تو حضور مسکرا کے فرما لگے میں نے پتہ ہے تو کچھ نہیں، میں نے پتہ تو کچھ نہیں آکھے۔ جدو حضور کعبے دا طواف کر رہے کافر مونچ انگلیاں ڈال کے دیکھا، کیوں؟ جدو ایک گیا سی مکہ تو تے کلا گیا سی اور تو 10,000 نال لے کے آئے اے میرے نبی فاتحانہ انداز تے آج زانہ انداز نہ میرے نبی کعبے دا طواف کر دے۔ آج کوئی ملک فتح کرے وہ تھر تلی مچا کے رکھ دے ہزاراں تے لکھاں قتل کر دے۔ میرے نبی جس دن مکہ فتح کیتا رب کعبہ دی قسم ہے میرے نبی دی گردن اس دن اتنی نیمی ہے کہ صحابہ فرماتے ہیں حضور اتنی گردن اپنی عاجزی نے نہیں کیتی، میرے نبی دا متھا اونٹ دے پلان دے نال پہ لگا انی میرے نبی چوچ دن عاجزی، میرا نبی مکہ فتح کیتا، سرکار کعبے دا طواف کر رہے، لوگ حیرانگی نہ دیکھ رہے، 10,000 صحابہ میرے نبی نہ کعبے دا طواف کر رہے۔ توجہ کافران دا نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر، خنجر لے کے نہ تے اس خیال نال کہ اج رش بڑے پتہ ہی نہیں لگنا کنے مارے ہوگے نہ تے اج معذاللہ محمد دا کمی مقابل طواف کردہ حضور دے قریب آیا تے جدو حضور نو خنجر مارن لگا میرے نبی مسکرا کے دے بال بس ویکھیا تے حضور ویکھ کے فرما لگے فضالہ کدھر خنجر ڈگ پہ تے کہنے لگا نہیں میں تے تلبیہ اللہم لبیک پڑھدا سی، میں تے اللہ اللہ کردا، اج بھی ہے نہیں تے بلی اللہ اللہ بھی کر دینے تے خنجر بھی رکھے، نبی دے بغض دا خنجر بھی رکھے تے اللہ اللہ بھی بڑی کر دے، تسبیحات بھی بڑی پتہ لگے بھی بڑے پرانے ہیں۔ فضالہ بن عمیر کہنے لگا میں تے اللہ اللہ پہ کردہ سا، حضور اپنا ید اللہ والا ہاتھوں دے سینے تے رکھیا تے جدو سینے تے ہاتھ نبی رکھے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ آپ دے کلاب دا مرید اپنا جوان پتر فتح محمد لے کے آیا، کہنے لگا حضور دا نام فتح محمد ہے، اے میرا پتر ہے تے حافظ قرآن ہے، یہ نماز نہیں پڑھدا۔ حضرت میاں شیر محمد شرک پوری فرما لگے فتح محمد نماز نہیں پڑھدا ہوئے،
عرض کردا حضور میرا نماز وچ دل نہیں لگدا. آپ نے انج کر کے نا شہادت دی انگلی دل تے رکھی تے فرمان لگے جا لگیا کرے گا. انگلی کنے رکھی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ شیر ربانی نے. انگلی دل دے رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا. پھر انج دا لگیا اثر دی نیت کر کے کھلوندا ہے. مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی ہے. میاں شیر محمد شرف پوری دل تے ہاتھ رکھے تے عالم ہے تے جدے سینے تے ہاتھی محمد رکھ دے. میرے نبی نے فضالہ دے سینے تے ہاتھ رکھے اس طرح نالے ہاتھ پھیر وہ دے ہاتھ دیئے شان حضرت خباب بن ارت حضور دے صحابی کدھرے جا رہے تھے اپنی بیگم نو کہنے لگے بکری دا دودھ چونا ہوئے نا تے رات نو شام نو روز حضور کو بکری بیج دے بچے نو کہیں حضور دودھ دو دے. بیگم نے روز ایک ڈول بھیجنا بکری بیج دینی بچے دے نال حضور نے دودھ دو کے بیج دینا. پہلے دن حضور نے دودھ بکری دا چویا ایک ڈول. دوسرے دن فرمایا 2 ڈول لے کے آیا. 2 تیسرے دن 3 تے چوتھے دن 4 تے 5ویں دن 5 ڈول ہو گئے. 5ویں دن حضرت خباب گھر آ شام نو بیٹھے نا تے آپ بکری دا دودھ دھوان لگے تے ایک بھی ڈول نہ بھریا. حدیث پاک چاہندا بیوی بڑے غصے نال کول کھلو کے ویکھی جا. حضرت خباب بڑی حیرت نہ بیوی ول ویکھت فرمان لگے انج کیوں ویکھنی تے بیوی جواب کی دیندی اے ساڈی بکری خراب کر دتی جے. یہ ساڑھی بکری خراب کر دی. آپ نے فرمایا کیوں؟ حضور تے 5 ڈول بھر کے بیچ دیتے تے تو ہاڑے تو ایک بھی نہیں بھرے. سن صحابی دا جواب اپنے ہاتھ ہنج کر کے نا بی بی دے سامنے کی تے اپنے ہاتھ سامنے کر کے کہنے لگے تو جلی ہو گئی میرے ہاتھ کو محمد دے ہاتھ بھر کے. تیرے ہتھاں دی عظمت تو قربان جاواں ہو دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے تے ہوے کافر جیڑا وکھ آکھے. وہ ہاتھ میرے نبی نے حضرت فضالہ بن عمیر دے سینے تے پھیریا تے نال حضور فرما رہے فضالہ میں نبیاں تے نبی نال جھوٹ نہیں بولی. تے نبی کریم فرمان لگے نبی ہوندا ہی ہوے جیڑا بیٹھا فرشتے ہوے تے گل عرش دی سننا ہوے. فضالہ کے اندر بس سونے ہاتھ کی پھیریا میرے سینے تے انج لگے جو کفر نکلدا جا رہے تے ایمان بھردا جا رہے. فضالہ نے قدم پکڑ کے عرض کی تھی سونے کلمہ پڑھا. میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھدا باہر نکلے آؤ. ان کعبے دے سامنے گلی ہے. اس گلی کی عورت دا مکان ہے. فضالہ اسی عورت دا دیوانہ ہے. سارا دن گلی دے چکر لگاندا ہے عورت نظری آ جائے. اج جدو کلمہ پڑھ کے نکلے آؤ عورت سامنے آ رہی. فضالہ نگاہ جھکا کے گزر گیا. عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن نوں ترس جا رہا ہے اج ویکھدا ہی نہیں. فضالہ نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھا. تینوں کی ویکھا ہن تینوں کی ویکھا. تینوں کی ویکھا میں محمد ویکھا. پوچھو نہ کلو جنہ ویکھے وہ چلیا تو تا ویکھے. گرامی قدر حضرات اللہ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم. لوگ اسا اپنے محبوب نے اپنی دلیل بنا کے بھیجیا. لوگ ویکھن گے مصطفیٰ نو تے منن گے. توجہ ہے تھکتے نہیں گئے. ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے. ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ. بس میں یہ عرض کرنا کہ جنہوں نے ویکھیا نوجوانوں جب کملی والے آقا علیہ الصلوۃ والسلام ہجرت راہ صدیق اکبر نے گودی چڑھا کے ویکھیا تے حضور نے فرمایا کہ غار والی نیکی ایک پاسے
کل مارے بہاڑی تین اتنے آ کے سناواں گے بیٹھ جاؤ جی اچھا جی بیٹھو سبحان اللہ بھائی تھوڑا سارے دی محبت ہے پیارے بھائی سارا کچھ ایک تقریر وچ نہیں سنایا جا سکتا یہ سارا کچھ میں ہی سنایا سبحان اللہ ویری گڈ مین تھینک یو ویری مچ اللہ اکبر ہوں سارے بولو سبحان اللہ اور اچھا بولو انج دا ایک ہی بابا بڑا ہوندہ ہے انج دا ایک بندہ پوری محفل ہوندہ ہے یاد رکھیے گا اپنے سینے چنج دا ذوق پیدا کرو جو حضور دا ذکر آوے تڑپ جایا کرو گرامی قدر حضرات تین دن تے تین راتاں راج رج کے ویکھیا نبی دا چہرہ گل باسا جو ویکھن والے دی سمجھی جدو آئے نا مدینے وال ہجرت کر کے ادھر ہن مدینے والے حضور دی راہ اڑیک رہے کہ کدو مدینے دا چن چڑھے گا یہ میرے گوڑے نال بیٹھا ہے میں بار بار کہہ رہے میاں صاحب دا شعر سنایا جائے میاں صاحب دا شعر سنا دے میاں صاحب دا شعر اونچا تو بولو میں مدینہ طیبہ الحمدللہ جدو پچھلے سال گیا نا تو مدینہ دے لوگا میں نے وہ جگہ دکھائی کہ جتنے مدینے والے کھڑے ہو کے حضور دا انتظار کر دے سارے کہنے لگے ایتھے میں پوچھا جی ایتھے ہی کیوں کھڑے ہوں دے سارے تو کہنے لگے آسی صاحب اے مدینہ شریف سے سب تو اچھی جگہ سب تو بلا دور تک نظر آن دے مدینے والے توڑے عشق رسول تو قربان جاما وہ کھلو بھی اچھی جگہ جاندے نے پھر بھی اس طرح کر کے نا اپنے پیر دی اڈیاں چوکے تھے جنہوں پنجابی جو کہندے نا پباں پار کھلو کے تے اچھے ہو کے مکے دی راول ویخ دینے کدھروں مکے دا چانے چڑھنا کدھروں مکے دا چانے چڑھنا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے رستہ ڈیکا رستہ ڈیکا میں دل پر اپنے دا محل اچھے پہ چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑھ کے جنہاں نو کسے دی اڈیک ہوئے نا پھر اچھے ہو کے راہ ویکھ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے میں ایک دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں انہاں دیاں لٹک رہیاں جنہاں نو پھل لگے ہونا او لٹک جاندے او نیویں ہو جاندے نے عاجز ہو جاندے جڑے نو پھل نہیں نہ لگدے او شاخاں اکڑیاں رہندیاں غرور اوہی کردا جڑا ویلا تے خالی ہو گیا تے جنہاں نو پھل لگے ہونا او عاجز ہو جاندے جنہ دے پلے کچھ ہوئے او عاجز ہوندے ہوکے بزرگ ہوکا پیندے نے تے ہوکے دیاں دو نڑیاں ہوندیاں کنیاں او جڑی سدھی ہوندی ہے او دے اوتے کی ہوندا اگ تے جڑی جھکی ہوندی ہے او دے تھلے کی ہوندا بس جڑے اکڑ والے ہوندے نے انہاں جوگی اگ ہوندی ہے تے جڑے جھکے ہوندے نے انہاں واسطے ٹھنڈا پانی ہوندا ہے
میاں صاحب فرماندے نے شاخاں چھکیاں تے فرماندے نے میں ویکھیا وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھڑوتا قریب جا کے فرمان لگے تیری ساری برادری جھک کے کھڑی تو بڑا آکڑ کے کھلوتا ہے تے فرماندے نے بوٹے چو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اجے اڈیکاں لگیاں ہوئیاں میاں صاحب نے پھر اسی سرو دے بوٹے نے ٹیک لگا لی تے آپ نے شعر لکھیا تے آپ فرماندے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے جی ترجمہ بڑیاں لوگ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا ادھر حضور جدو مدینے دے قریب آئے مدینے والے حضور نو ویکھے نہیں سی 10 لوگ جڑے مکے جا کے حضور نو ویکھ کے کلمہ پڑھ کے آئے باقی سارے حضور نو بنا ویکھے نام سن کے مسلمان ہو گئے ہن مدینے والے اڈی کرے ماہی کڈا سونا ہے جدو قریب آئے تے مدینے والے ویکھ کے حیران کہ اسی ایک محمد ویکھ رہے ساں اڈی کرے ساں دو کون آ رہے کیونکہ حضور نال ابو بکر صدیق سن مدینے والے ویکھے زلفاں ایک جیاں دستار ایک جیسی داڑھی ایک جیسی دستار گفتار رفتار کردار سب کو جی ایک جیسا ہن مدینے والے نو پتہ نہ لگے نہ چ نبی کیڑا ایک گل سمجھاون واسطے میں ایک اور گل سنانی پڑنی خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت امام نقشبندیت میرے حضور مجدد پاک دا بھی مرشد حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ او نقشبندیاں دا امام باقی باللہ جدے مرید نے پوچھا حضور تو آڈا نام باقی باللہ تے باقی کنوں کہہ دے تے فانی کنوں کہہ دے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا ہوئے او دے کولو پوچھ لو تے نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھانے والا جدو آپ دے جنازے دیاں کتاراں بن گئیاں لوگ اڈی کرے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک نقاب پوش آیا سواری تے سوارے آکے مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے ٹر پیا مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی دی لاج پالا جاندی واری دا جو باقی کنوں آخ دینے فانی کنوں کہہ دینے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا ویکھن والا حیران رہ گیا جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی سن لیں فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ او خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ حضرت خواجہ باقی باللہ دے گھر مہمان آئے تھے گھر کھامل لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان ہے تندور والا کردہ سی بابے نہ پیار انہیں تھوڑیاں روٹیاں لگا کے بھیجیاں کہ بابا جی مہمانہ نو کھلا آپ مہمانہ نو کھانا کھلا کے نہ کہ آگے تندور والے دی دکان تے فرمایا جو میری عزت رکھی مانگ جو انہیں عرض کی تھی بابا جی اللہ نے تہاڑیاں دعاواں نہ بڑا دیتا ہے بس دعا کرے جی فرمایا کچھ مانگ لیا نہیں جی اللہ بڑا دیتا ہے فرمایا فقیر دی موجی کو جو مانگ لیا وہ تا ہو گیا سیدھا کہنے لگا جی میں منگل لگا جی فرمایا نہیں جی میں منگل لگا جی فرمایا مانگنا کہنے لگا کچھ دینا جی تے منو بھی باقی باللہ بناؤ
فرمایا بھئی یہ نہ مانگ کچھ اور مانگ. وہ کہنے لگا سونے میں سونے کریم انہوں کے اندر جڑا دے کے لوے نا تے تیرے برگا کریم نہ ویکھے ہی نہیں. ان زبان چو کڑیا جے تو ہن منو بناؤ باقی میں خواجہ صاحب نے پکڑیا تو حجرے چلا کے حجرے دا تالا لگا لیا. 3 دن دروازہ بند رہا اندروں اللہ دیاں صداماں دیاں رہیاں. 3 دن دے بعد جو دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ نہ لگے باقی بلا کیڑا تے نان والا کیڑا ہے. ایسا یار نے یارہ تے رنگ چڑھایا. ایک کوئی بس فرق ہے کہ ہوٹل والا نان والا تندور والا بے ہوش ہے تے باقی بلا ہوش ہے. 3 دن زندہ رہ کے وہ مر گیا. پتہ لگیا جڑا 3 راتاں باقی بلا نال گزارے باقی بلا بن جاندا ہے. جدو ابو بکر غاری جو 3 راتاں میرے نبی نال گزار کے مدینے آئے مدینے والے نہ پتہ نہ لگے صدیق کیڑا نبی کیڑا ہے. کوئی ابو بکر دے ہاتھ چمدائے کوئی نبی دے پیر چمدائے. ابو بکر نے ویکھیا لوگ مینوں نبی سمجھ بیٹھے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے. فرمایا لوگوں کڑے بھولے کھج پہ گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکری گلے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا. آج حسن مصطفیٰ بھائی دلیل خدا اللہ بنا کے جدہ بھیجیا جڑا ویخ دا میرا نبی ادھتے اپنے رنگ چڑھا دے. آؤ اس محفل دا میں لبے لباب تو انورز کرا نوجوانوں جو تسی چاندے ہو نا تسی بھی سونے ہو جاؤ. پھر انج کرو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا لو. رب نو کالا چٹا گورا بگا نہیں جے پسند. رب نو سونا لگ جائے کملی والے دا نام. میں ہمیشہ تو انورز کرنا کہ تسی بیوٹی پارلر چ جا کے نائی دی دکان تے چہرے تے فیشل کرا کے پالش کرا کے 1000 روپے چہرے تے لگا کے چاندے ہو نہ سونا ہو جاواں. میں باہر گلی وچ جاواں تے لوگ مینوں ویکھ کے کہنے سونا ہے پر تسی اپنے چہرے تے لکھاں روپے لگاؤ ہو رہے تو کوئی نہ ویکھے. چہرے تے محمد دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے. یہ تسی چاندے ہو سونے ہو جاؤ پھر اپنے چہرے نبی ورگے بنا لو. اپنے لباس حضور دے لباس ورگے بنا لو. تیری ہر ادا جو نبی دی ادا نظر آوے. تیرے متھے تے سجدے دے نشان ہوں. تیرے سر تے حضور دا امامہ شریف ہوں. چہرے تے داڑھی رکھو. سارے نبیاں سارے ولیاں سارے صحابہ دیاں داڑیاں ہے تے دنیا چ سب تو سونا کون ہے؟ نبی تے ولی تے صحابہ ہی. پتہ لگیا سونا او ہوندا جڑا داڑھی رکھے. یہ تو سونا بننا چاہنا پھر داڑھی رکھ. یہ فطرت دے خلاف ہے. اللہ داڑھی اگا رہا تسی منڈا رہے ہو. یہ فطرت دے خلاف کر رہی ہے. اگر سونا لگنا ہے پھر داڑھی رکھ. گرامی قدر حضرات سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو تھکیاں جوگیاں رہیاں. آؤ جے چاہتے ہو اللہ تو ہنو قبول کرے تے اللہ تو ہڑے نہ پیار کرے پھر رسول عربی صلی اللہ علیہ وسلم نال پیار کرو. انہوں آخر تے فرمائشیں بڑی پرزور انتظامیہ والوں کے سانو حضرت دائیہ قلبی دوا کے ضرور سنو. میں فرمائشاں پوریاں کرنیاں ہون چھوڑ دیتی ہیں بھائی ہون میں بڑے راؤں چلے ہیں تو ہون میں نو ڈاکٹر بھی کہنے بس کرو تو میں بڑ صاحب نو کہہ رہا سا کہ بھائی گڑی بیٹھ کے ہون بس سورنگی ماں جو گھر چھاڑ ہیں تو پھر اگلی باری سنا دیں گے. بھائی مہربانی فرماؤ نا میں سارا کچھ ایک تقریر نہیں سنا سکتا. یا تو حضرت دائیہ قلبی دا واقعہ سن لو تو یا سورنگی سن لو. حضرت دائیہ قلبی دا واقعہ سن لو. بھائی نبی کریم علیہ السلام مدینہ شریف کی گلیے چل جا رہے. وہ سونا جا نوجوان میرے نبی نو ملیا جدا نام دائیہ قلبی.
او دا پنڈ مدینہ شریف کے بالکل قریب ہے، بہت بڑا زمیندار ہے، پھلاں تے باغاں دا مالک ہے، اتنا سونا کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک نہیں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے۔ اللہ نے فرمایا جبریل میرے محبوب دی بارگاہ چ دایا قلبی دی شکل لے کے جایا کر۔ یا اللہ کیوں؟ اللہ فرمایا میں نے یار نو سونا لگدا ہے، او دی صورت لے کے دایا قلبی دی جبریل نبی کریم دی بارگاہ چ وحی لے کے دایا قلبی میرے نبی نو انہیں سونے لگے کہ رات نو حضور نے سجدے چ دعا کی تھی کہ عرض کی تھی بار الہا ایڈا سونا کدھر دوزخ دا بالا نہ بن جائے، فتقوا النار التی وقودها الناس والحجارہ، دوزخ دا بالا نہ بن جائے، یا اللہ نو میری غلامی عطا کر، منو جنت دا وارث بنا دے۔ بھئی دعا کرے کملی والا تے سنن والا ہوئے رب تے کیویں منظور نہ ہوئے، اور رب جڑا سارے دیا سندا ہے اپنے محبوب دیا کیویں سندا ہوئے گا۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کر دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات میں میرے نبی دعا کی تھی کہ دعا سے دی دہیا قلبی دے کلیجے چ جا لگی، صبح دہیا قلبی روندہ میرے نبی دی بارگاہ اللہ، حدیث پاک کے چاہندہ او قریب آیا میرے نبی نے دے قدمہ تھلے اپنی کملی بچھا دی کہ حضور نے پتہ سی یہ 700 قبیلے دا سردار ہے، 700 فراد، اگر ایک مسلمان ہو گیا تو 700 انسان مسلمان ہو گیا۔ وہ آیا میرے نبی نے ایسا اخلاق پیش کیتا، حضور نے قدمہ تھلے کملی بچھائی، انہوں نے کملی حضور دی اٹھا کے سینے لا لی، جدو سینے لگی کملی حضور دی اندر لگ گیا چانن، انہیں رو کے عرض کی تھی اے سید العرب والعجم، سونے منو پیغام سنا جڑا تیرے رب تینوں دے کے بھیجے، خدا دی وحدانیت اپنی ختمی رسالت اعلان سنایا۔ دہیا قلبی نے رو کے عرض کی تھی یا رسول اللہ میں کلمہ پہ پڑھ لوں، حبیب کبریا میں گناہ انہیں کیتے تیرے اللہ میں معاف نہ کرنا۔ نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو گیا، رب انہوں کچھ نہیں کہے، اللہ انہوں کچھ نہیں کہندا جڑا محمد دے لڑ لگ جائے۔ عرض کی تھی یا رسول اللہ میں گناہ بڑے کیتے، کلمہ پڑھیا نا جدو پھر رو رہے، حضور فرمایا ہون تو معافی مل گئی، ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی میں ایک گناہ انجدہ کیتا سونے تیرے اللہ نے او نہیں معاف کرنا، حضور نے فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں قبیلے دا سرداراں، اسی قبیلے والے پتر پال لینے ہاں تے بیٹیاں دفن کر دیتے ہیں۔ حبیب داور صلی اللہ علیہ وسلم میں اپنے ہتھاں نال اپنے قبیلے دیا 70 بچیاں دفن کر بیٹھا۔ اللہ نے قرآن مجید میں فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا قیامت میں زندہ درگور ہون والیاں بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا میں نے کیوں مارے؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا، میرے آقا رون لگ پہ۔ اللہ اپنے محبوب نے روندہ تو نہیں نہ ویکھ سکتا، محبوب روندے نہیں ویکھے جاندے۔ اللہ پیغام بھیجیا کہ کملی والے تسی رو نہ کہ فرما دیو کہ پچھلے دی سارے دی معافی اگو نہ کری، پیغام معافی دا ملیا تے دا یا پھر رو رہے، حضور فرمایا ہون کیوں رو؟ عرض کی تھی یا رسول اللہ اجے بھی ایک گناہ یاد محبوبہ تیرے رب نے او نہیں معاف کرنا، میرے کریم نے فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا وقت سی، میں دور کسی ملک کی تجارت لے کاروبار لے کئی سال واسطے جا رہا تھے، بیوی نے کہہ کے گیا جب پتر ہویا تے پال لوی، بیٹی ہوئی تے زندہ دفن کرا دی۔ کئی سال دے بعد کملی والے جدو میں گھر آ کے دروازہ کھٹکایا نا، ایک چھوٹی جی بچی دی آواز دے کون؟ ایک بیٹی نے آ کے دروازہ کھولے تے بچی میرے وال ویکھے تے مودے وال ویکھے تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ وہ اور بھی جواب کوئی دے سکتی سی، پر انہاں دھیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے، ویر جوان بھی ہونا
تے دھیاں جوان ویراں تو نہیں منگ دیاں، وہ بڑھے پیو تو منگ دیاں، کیونکہ دھیاں نو پتہ ہوندہ ویر دے وے نہ دے وے پیو تا دے وے دے وے۔ باپ دیاں نو کدے انکار نہیں کر دے، اے اپنے بابا دیاں شہزادیاں تے لاڈلیاں ہوندیاں، اے بڑا پیار کر دیا اپنے ویراں تے پیوان دے نال۔ تو کسی دا باپ یا بھائی ملن ہونا ہوئے نا تو بیٹی سارے محلے دیاں سہیلیاں نو دست دیئے اپنے سسرال، آج میرے بابا نے ہونا، آج میرے ویر ملن ہونا، تیاں نو پیوان تے بڑے مان ہوندے نے، آج بھی کوئی کسی دی دین نو جھڑ کے مارے نا تے پیو کے اندر خبردار ہوئے، کسی دا کچھ نہیں کھان دی دا پیو جے جوندہ دے، تیاں دے مان ہی باپ کے ہوندے۔ وہ بیٹی کوئی بھی جواب دے سکتی سی، دائی عقل بھی کہتے ہیں یا رسول اللہ جدو میں پوچھے نا تو کون، بڑے ناز نال بول کے کہہ لگے تینوں نہیں پتا میں گھر دے مالک نہیں دی، عرض کہتی یا رسول اللہ میں ویکھیا تے بچی دی صورت بھی میرے نال ملدی، ایڈی پیاری بچی تے میرے لبا چو نکل گیا جی تو گھر دے مالک دے دھیئے تے گھر دا مالک تے میں گھر دا مالک۔ عرض کی تھی کملی والا میں نایا کیا بچے نے میری اندتانو جفا مار لیا، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے، بابا میں تیریاں راما ویخ دی رہی ہوں، میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھنا کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے، کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے میرے خون نے کھولا ماریا، دل کی تا بیٹی نو سینے لگاؤں لواؤں، پھر خیال آیا لوگ آیا کھنا ہے ساڑیاں دپن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی۔ عرض کی تھی کملی والے آؤ اپنی بیوی نو یا کھینو تیار کر، میں نو دپن کرے آؤں، کوئی میں نو بیٹی دا باپ نہ ہویا کھیں۔ او دی ماں نے قدم پکڑ لے، کہن لگی دا یا مارینا نوکرانی بن کے رواگی۔ عرض کی تھی کملی والا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل بن جا رہے آؤ، وہ بیٹی راج میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہن دی ہے بابا کتھے ٹر گیا تے، میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں ڈیک دی رہی ہوں، سنیا میں بچی نال بول دائی نہیں۔ عرض کی تھی کملی والا بچی کہن لگی بابا بڑی دیر بعد آئے مینو نان کے لے جاؤ، بابا میرے کول نویں کھلونے کوئی نہیں، بابا کھلونے لے دے، بابا نویں جوڑے لے دے۔ عرض کی تھی کملی والا میں بچی نال بول دائی نہیں، جڑ بلے جنگلے آیا میں بچی نو دھوپے بٹھا کے او دی قبر پہ کھودنا، بچی لے آؤ کہ میں پانی پلا دی ہے، اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے، میرے نال قبر کھود دی ہے، نالے کہہ دیئے بابا چھاویں آ جاؤ، بڑے سالہ دا تھکے آیا ہے، آجا کم پل آگے کر لماؤں گے۔ عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں، نوجوانوں آج بھی دھیئیں پیوں نال پیار کر دیا نے، آج بھی ادھی رات ویلے باپ کم تمہیں آوے پتر سو جاندے نے، آج بھی دھیاں پیوں دیاں راما اڑیگ دیا نے، آج بھی کدے باپ گھر آوے پتر باپ دے سینے نہیں لگ دے، آج بھی دھیاں پیوں دے سینے لگ جاندیا نے۔ عرض کی تھی کملی والا میں قبر کھود دارے آؤ، او بچی میرے قریب آئی، میں انہوں دھکا مارے آؤ، بچی دیاں چیخاں نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، رو کے کہن لگی بابا مارینا، بابا میں تیریاں راواں ویکھ دی رہی ہوں، وے بابا مارینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں، بابا مارینا میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں گی، بابا مارینا میں
کھلونے نہیں منگدی بابا مرینا اکو جوڑے جو زندگی گزار دیواں بابا مرینا تیری صورت میں کہ گزارے کر لواں عرض کی تھی کملی والے ترس نہ آیا مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تیرو کے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں ماور کے جانا ہی پر جاندی باری دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بچی نے آسمان والے بیکھے عرض کر دیا ربا میں سنیا تیرا ایک نبی انہیں آؤ کے دھیاں نو سینے نہ لگا کہن لگی بے آؤ نبالے بے ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں عرض کی تھی کملی والیا بیٹی نہ کہیں کہ دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑی گلی ہو گئی میرے آقا دی آنکھاں جو اتھروئے میں آئے مسجد نبی دیاں دیواراں جو پانی نکل آیا صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آکے دایا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کام کر دی ٹر گئی دایا نے دوسری باری گل سنائی میرے آقا فرما میں نے ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے آقا نے فرما سنو اے بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو نبی کریم نے فرما جنہوں رب 2 یا 3 بیٹیاں دے اور ایک حدیث فرما جنہوں رب 2 یا 3 بہنہ دے یعنی جدے تے بیٹیاں یا بہنہ دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی نال پیار کرے قیامت میں جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جنہ شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی کملی والے آئے تو ماں دے قدمہ تھلے جنت آگئی باپ جنت دا دروازہ بن گیا بیوی جنت دی ساتھی بن گئی بہنہ تے بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹاں جنت دیاں بن گئی جس ویلے تشریف لے آیا اکل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی تے میاں صاحب فرما دینے آئے دھیاں لئی پردیس ہوئے بابل اترا لئی جاگیران چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دھیاں